سرکار دا میں۔ اور جیہڑی حد ٹپائیں اوہ ٹپ جانا، خوک ساسیاں دے رہیا چار دا میں۔ تے تیرے نال مقابلہ کی میرا، توں جتدا تے رہیا ہاردا میں۔ قصور مند تے ہویوں نہ کدی راضی، شاہی تاج تے ایتھوں رہیا واردا میں۔ عشق آکھیا اچا شان تیرا، مینوں ادب تے بڑے لحاظ تیرے، کرے پٹھیاں سدھیاں جاننا واں، رکھاں اکھیاں دے اتے ناز تیرے۔ میرے ملک حکومتاں تیریاں نیں، اے شاہی تیری راج تاج تیرے۔ اور دسے قرض دے فرض قصور مندا، میتھوں مکدے نہیں خراج تیرے۔ ہاں جی، وجہ کہ گلاں نہیں پئے سنانے دے۔ اس نے آکھیا عاجزی نال بولیں اے وا، گل گئی اے مینوں مار تیری، ہوواں رنج تے آکھنا او بسم اللہ۔ او رنج تے آکھنا بسم اللہ، مینوں جت دی اے پئی ہار تیری۔ سوہنی وچ چناں دے ڈوب چھڈی کلی، ویکھ کے عشقا پار تیری، مینوں سروں لے گئی قصور مندا۔ مینوں سروں لے گئی قصور مندا، نما بول تے مٹھی گفتار تیری۔ اک دن حسن سرکار دی وچ خدمت آ عشق سلام بلایا اے۔ حسن عشق دی صورت نوں ویکھ کے تے مسکرا کے انج فرمایا۔ او مٹھیاں دغلاں دے کے پیار دیاں، کیوں عاشقاں تائیں وسایا اے۔ ایسے وچ محبتاں میں او کیتے، مرن جیون دا ہی چیتا بھلایا اے۔ دنیا وچ دس عاشقاں نے کیوں الفت دا جنگ مچایا اے؟ ودھیا توں کہ جتدے گئے عاشق، تمغہ نام دا کس نے چایا اے؟ تے عشق آکھیا، سنو جی میں دسنا واں، اصل کر کے جو جو میں کار آیا، اماں حوا نوں پہلاں بہشت وچوں سنے آدم دے کڈھ میں باہر آیا۔ فیر ہابیل قابیل دا جنگ کیتا، ہتھوں بھائی دے بھائی نوں مار آیا۔ بیڑا نوح دا وچ طوفان آندا، اتے بن کے ایوب وار آیا، اسماعیل نوں چھری دے ٹھاندا۔ اسماعیل نوں چھری دے ٹھاندا تے یعقوب دا نور وسار آیا، کھتا چانن زلیخا دیاں اکھیاں دا۔ کھتا چانن زلیخا دیاں اکھیاں دا، یوسف کھوہ دے وچ بٹھار آیا، موسیٰ طور دے اتے بے ہوش کیتے۔ موسیٰ طور دے اتے بے ہوش کیتے، عیسیٰ چاڑھ کے فلک چار آیا، آرے نال چرایا میں او زکریے نوں۔ آرے نال چرایا میں زکریے نوں، شاہ منصور سولی اتے چاڑھ آیا، سیس شاہ سرمد دا کٹیا میں۔ سیس شاہ سرمد دا کٹیا میں، شاہ شمس دا پوش لہوایا، کیتے روڈے جلالی دے او ڈکرے میں۔ کیتے روڈے جلالی دے ڈکرے میں، قیمہ کاٹ وی کسے نہیں کار آیا، تیشا ماریا سر فریاد دے میں۔ تیشا ماریا سر فریاد دے میں، پنوں تھلاں وچ ہونا خوار آیا، رانجھے جٹ دے وی کن میں پاڑے۔ رانجھے جٹ دے وی کن میں پاڑے۔ نہیں وال ڈبا نہیں پار آیا۔ مجنوں رول کے ماریا میں وچ جنگلاں۔ مجنوں رول کے ماریا وچ جنگلاں، شیخ 99 سولیاں چڑھ آیا۔ حضرت عمر عثمان شہید کیتے۔ حضرت عمر عثمان شہید کیتے۔ بلال سی ہور نثار آیا۔ او جگر حمزہ دا چیر دو کھن کیتا، حیدر جیہاں تے کر کے وار آیا۔ تے آکھیا، حضرت حسن تائیں میں زہر دتی، مینوں ذرا نہیں ترس سرکار آیا۔ او سارے عاشقاں توں ہو گئی اے جت میری، اک ہستی کولوں میں وی ہار آیا۔ حسن آکھیا، عاشقا دس او کیہڑی ہستی اے جیہدے کول توں وی ہار آیا؟ اینے جی واراں توں جتدا لگا آیا، تے او کیہڑی ہستی اے جیہدے کول توں ہار آیا؟ تے مینوں سن کے بڑا پیار آیا، ذرا دس ہاں۔ تے عشق لگا دسن، آہندا نہیں کرن ادھار آیا۔ تے کی آکھدا اے؟ کربلا دے عین میدان اندر جدوں دلدل دا سوہنا سوار آیا، بھائی او پت بھتیجڑے او شہید ہو گئے۔ بھائی پت بھتیجڑے شہید ہو گئے، اتھر اک نہیں اکھاں چوں باہر آیا، گود وچ معصوم نے تیر کھادا۔ گود وچ معصوم نے تیر کھادا، فیر وی رب دا شکر گزار آیا۔ حوصلے صبر قرار نوں چھڈیا نہیں، بھاویں دکھ تے دکھ ہزار آیا۔ سارا کنبے دا کنبہ قربان کر کے تے آپ خوشی نال ہن نثار آیا۔ تے سر سجدے وچ کٹوا دتا، زلزلہ وچ سنسار آیا۔ او جیہڑیا آ سمجھو میرے خیالاں تے پیا پانی، جدوں شکست دا میرا وار آیا۔ چڑھیا نیزے تے سیس حسین جدوں، منظر عجب آہی، کوئی عجب اطوار آیا۔ کر کے نیزے تے ختم قرآن سارا، تے فیر کرن مینوں خبردار آیا۔ کر کے نیزے تے ختم قرآن سارا، فیر کرن مینوں خبردار آیا۔ دس عشقا کیہدی اے جت ہوئی؟ دس عشقا کیہدی اے جت ہوئی، اج کون کوئی زیر بار آیا؟ ادب نال میں گردن جھکا دتی۔ ادب نال میں گردن جھکا دتی، زبان تے ایہہ سی لفظ قرار آیا۔ جناب جتھے وی جاواں گا کہواں گا میں بازی امام حسین توں ہار آیا۔ فتح دا نام اے آپ دے نام اتے، دو جہان اندر بار بار آیا۔ گھاٹ اتے وی پہرا آپ دا سی، آپ دی مدد بن نہیں کوئی پار آیا۔ جیہڑا میرے ول آیا آپ دے پیش کرساں، جیہڑا لا کے درد آواز آیا۔ جناب جدھر تسی ہو رب رسول اودھر، جناب فاطمہ حسن حیدر قرار آیا۔ پڑھدا درود صلوٰۃ پنجاں دے نام اتے، نال یقین دے کر اعتبار آیا۔ قصور مند حضور دے در اتے، معافی لین گناہگار آیا۔ کربلا وچ نماز واسطے۔